الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واذكر في الكتاب مريم إذ انتبذت من أهلها مكانا شرقيا وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورگے تے او دیاں باتاں لکھیاں نے وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورگے تے او دیاں باتاں لکھیاں نے 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو ساریاں سیراں تے ملاقاتاں لکھیاں نے ہر ورگے تے او دیاں باتاں لکھیاں نے گویا کہ الحمد تو لے والناس تائیں گویا کہ الحمد تو لے والناس تائیں یار دیاں رب آپ صفاتاں لکھیاں نے گویا کہ الحمد تو لے والناس تائیں گویا کہ الحمد تو لے والناس تائیں یار دیاں رب آپ صفاتاں لکھیاں نے ہر ورگے تے او دیاں باتاں لکھیاں نے آل نبی تے اصحاب نبی دا میں نوکر ہاں آل نبی تے اصحاب نبی دا میں نوکر ہاں میرے قلم نے ساریاں ذاتاں لکھیاں نے ہر ورگے تے او دیاں باتاں لکھیاں نے وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورگے تے او دیاں باتاں لکھیاں نے اللہ تعالی دی حمد و ثنا تو بعد درود و سلام امام کائنات حبیب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دی اسلامی نزی وقار اللہ تعالیٰ دا جنہ شکر ادا کیتا جائے کام میں جس مالک نے کتاب و سنت دیاں باتاں سنان واسطے اپنے گھر دے اندر بیٹھنے دا موقع دیتا ہے اور بڑے خوش نصیب لوگ تسی کسے بھی رات میچ دیکھ دیاں بسر ہو دیئے کیبل تے بیٹھے ہیں بسر ہو دیئے فلمہ دیکھ دیاں لنگ دیئے تو اڈی اس رات دا ایس وقت دا سفر اللہ دے قرآن واسطے بسر ہویا ہے نبی دے فرمان واسطے بسر ہویا ہے میری دلی دعا ہے اللہ
کتاب و سنت دی اس پاکیزہ محفل واسطے لگے ہوئے تواڈے قدم قبول کر کے اللہ ساڈے سارے دیاں آخرت دیاں منزلاں آسان فرما دے۔ اج دا یہ پروگرام عظیم شان 5 بچیاں نے قرآن مجید حفظ کیتا الحمدللہ۔ انہاں نوں خراج تحسین پیش کرنے واسطے اج دا یہ پروگرام انکار پذیر ہے۔ مبارکباد دے حقدار نے وہ بچیاں وہ والدین جنہاں دے بچیاں دے سینے دے اندر اللہ دا قرآن محفوظ ہوئے رہے۔ میری دلی دعا ہے اللہ تعالیٰ انہاں بچیاں دی نیک تربیت دی وجہ تو پورے خاندان دی اللہ پاک نیک اچھی اور سوڑی تربیت بنا دے۔ انہاں دے اساتذہ پڑھان والے، انہاں نے تسلیاں دین والے، خرچ کرنے والے، اخراجات اٹھان والے، میں سارے دی اللہ رب العالمین دے سامنے خالق کائنات میں التجا کرنا کہ اللہ انہاں ساریاں دیاں نیک مراداں اللہ پوریاں فرما دے۔ انہاں دے اپنے بچے نہیں پڑھے تے انہاں نے انہاں بچیاں نوں اپنیاں بچیاں سمجھ کے تعلیم دین واسطے رستے ہموار کیتے نے۔ اللہ تعالیٰ ہر کسی دی کاوش دے وچ لگیا ایک ایک ساہ ہی اپنی بارگاہ اندر قبول فرما لے۔ میں اللہ رب العالمین دا شکر ادا کرن دے بعد اپنے انہاں بھائیاں دا بھی مشکور ہوں جنہاں نے کتاب و سنت دیاں باتاں سنان واسطے دوبارہ پھر موقع دیتا ہے۔ میری مراد میرے محترم بھائی عمر صاحب، میرے بھائی عمر اوڈ اور میرے محترم قاری صاحب قاری محمد طیب امین صاحب حافظہ اللہ اور دیگر انہاں دے دوست احباب جماعتی احباب، اللہ تعالیٰ سب دیاں کاوشاں قبول فرمائے۔ حضرات محترم، جس کتاب واسطے تسی سارے اتھے آن کے بیٹھے ہو، اصل دے اندر اس کتاب نو سکھنا اور سمجھنا یہی صحیح معنی دے اندر علم۔ باقی علم دے نام تے جو کچھ بھی سکھیا جاتا ہے وہ علم نہیں ہوتا، وہ سارا ہنر ہوتا ہے۔ میں دنیاوی تعلیم دا انکار تے نہیں کردا، ضرورت ہے، لیکن اسی اس تعلیم نو علم نہیں کہہ سکتے، وہ سارا کچھ ہنر ہے۔ کوئی پڑھ کے جج بن گیا، وکیل بن گیا، ڈاکٹر بن گیا، انہیں ہنر سکھیا۔ علم صرف اور صرف اللہ دا قرآن ہے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے۔ وگرنہ تسی پڑھتے رہندے ہو طالب العلم فریضۃ علی کل مسلم و مسلمہ، علم سکھنا ہر مسلمان تے ہر مسلمان مرد تے عورت دونوں دے اوتے اللہ نے فرض کر دیتا ہے۔ اسی سنتے رہندے اگر میں باقی علوم نو بھی علم سمجھا، باقی فنون نو بھی علم سمجھا، تو پھر ایویں سمجھو بھی اللہ نے کہا بھی سارے مسلماناں نوں سائنس تے ریاضی سیکھنا فرض ہے۔ نہیں تے نہیں ایویں تے نہ کہہ سکتے۔ قرآن سیکھنا سب تے فرض ہے، نبی دا فرمان سیکھنا سب تے فرض ہے۔ اور جتنی جہالت، جتنیاں پریشانیاں، جتنے فتنے، جتنی آزمائشاں دا اسی شکار ہاں، وہ صرف ایک ہی وجہ ہے، ممی قرآن تو دور ہو گیا تو تمہیں قرآن تو دور ہو گیا ہے۔ اور جتنے اغیار نے جنہاں نوں اسی فالو کرن دی کوشش کرنے، اور کڈی عجیب گل ہے اسی انہاں دا وتیرا اپنا رہے ہیں اور وہ کامیابی لیندے پئے نے قرآن پڑھ پڑھ کے۔ اگر تسی انہاں دی غیر مسلمان دی تاریخ اٹھا کے دیکھو نا تو آپ کہندے نے اسی آج تک کامیابی دیاں جنیاں بھی منزلاں طے کیتیاں نے وہ سارا کچھ اسی قرآن چوں سیکھیا۔ ویکھو جنہاں دے واسطے اللہ نے قرآن بنایا، جنہاں نوں اللہ پاک نے جمدے قرآن تے ایمان دیتا سی، وہ قرآن تو دور ہو گئے نے، تے جنہاں دا قرآن تے ایمان کوئی نہیں، جنہاں نے پریکٹیکل کرنے واسطے سیکھیا تے کامیاب ہو گئے نے۔ تے ساڈا تے اللہ پاک نے جان ایمان دا حصہ قرآن بنایا سی، اسی چھڑ دیتا تے اسی اج ذلیل ہوندے پئے ہاں۔ آؤ اسی اپنا محاسبہ کریے، وہ کتاب اللہ دا قرآن
کڈی عظیم کتاب ہے جنوں جیڑا بھی سندا ہے دل لا کے سنے بشر، دل لا کے قرآن سندا ہے نا، دل لا کے قرآن پڑھیا جائے تے دل لا کے قرآن سنیا جائے، اے ہو ہی نہیں سکتا کہ قرآن بنجر زمین و آباد نہ کر دے۔ اینا دلاں نوں میں تانوں دسدا، کدے فرصت ملے نا تے وضو کر لیا کر تے کلا بہ جا کر تے ایک جگہ کر لیا کر مخصوص، صاف کر کے انہوں خوشبو اپنے بھی لا کے اس جگہ تے بھی لا کے صاف ستھرا ہو کے کپڑے پا کے تے قرآن کھول کے بہ جا کر، جداں دی تے اللہ نے آواز دیتی ہے نا سونی ستھری آواز قرآن پڑھیا کر۔ اللہ دی قسم رب تیری روحانی بیماری بھی دور کر دے گا، اللہ جسمانی بیماری بھی دور کر دے گا، پڑھیا کر قرآن۔ آؤ گلاں لمیاں نہ ہو جان، میں تانوں کتاب اللہ دے نال جوڑن دی کوشش کراں، ہن تانوں دساں جس تو اسی دور ہو گئے واپس مڑیا، کامیابی اللہ نے تیری میری یہ دے وچ ہی رکھی ہے۔ سننا ذرا، جنہ غور نال دل لا کے قرآن سنے گا نا اونا ہی تیرا میرا فائدہ، اور قرآن بڑا اثر رکھدا ہے۔ کیویں؟ او اینوں غیر بھی سن تے انہاں دے دلاں تے بھی قرآن اثر کر جاندا ہے۔ اور تیرا دل ایڈا ہی پتھر ہو گیا مسلماناں، تو پیچھے کھڑا ہوے تے قاری صاحب ایک آیت لمبی کر دین، ایک آیت ود پڑھ دین، دو آیتاں ود پڑھ دین تے ساڈے کھرک ہونی شروع ہو جاندی ہے، اسی کھنگن لگ پینے۔ جے ایتھے چپ کر کے بیٹھا تے باہر نکل کے اسی گلاں شروع کر دینے، اسی کو ویلے قاری صاحب تے قرآن نہ لمحہ پڑھالا کہ پڑھدے کنا کریں قاری صاحب، ایک آیت پڑھ دتی ود دو آیتاں پڑھ دتیاں، تین آیتاں پڑھ دتیاں نے۔ اے ساڈا قرآن نال سلوک ہوندا ہے، باہر نکل کے اسی ایک دوسرے نال گلاں کردے ہونے تے ایک دوسرے نوں کہندا پیا ہوندا نہیں نہیں تو قاری صاحب نوں چھیڑدا ہے نا، وہ قاری صاحب ہن تیرے کو بدلا لیندے نے، وچ کھلار لیندے نے، ہن تو چھڈ سکدا نہیں، تو نماز ہی لمبی کر دے نے، تیرے کو بدلا لیندے، تو چھیڑنا نا ہن تانگ کر تیرے کو بدلا، پن سونیاں گلاں کردے نے۔ ہاں جب کہ اے گل نہیں میرے ویر، اسی شروع تو ہی قرآن دی تفسیر تو نہیں سمجھیا، میں تانوں سمجھاواں قرآن اصل اندر ہے کی ہے۔ آمین دلال حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، ہر خطیب آیا انہیں تو انہوں ہی آن کیا گیا قرآن سننا ہے تو کی کہنا ہے؟ اپنے یاد پھر بھی نہیں ہویا کی کیا ہے؟ سبحان اللہ۔ قرآن سننا ہے تو کی کہنا ہے؟ بھائی انہوں نے منو لایا یا آخر تو میں کی کرا ہوں اوکے سوکے ہو لو، اچھی بول لو، تھوڑا ہمت تسی بولنا ہے تو میں جاگنا ہے تو میں نے تو نہیں تو نے بہت ہی آئی جاندی بھائی ہیں، ہمت کر لو تھوڑی جی۔ تو جو قرآن سننا ہے تو کی کہنا ہے؟ سبحان اللہ۔ نبی پاک کا نام آئے تو کی پڑھنا ہے؟ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ لو میں درہ معطر کرام جناب محفل نوں تواڈی تھکاوٹ دور کرن دی کوشش کراں، میرے تیرے پاک پیغمبر دا سونا نام آیا تے میں محبت دی چھل پاواں، ایمان تازہ کراں، جگہ جگہ تے میں جتھے بھی پڑھیا محبتاں ملیاں، بڑی عقیدت ملی، پیار ملیا ہے، میں اوہی توقع تواڈے تو رکھاں، بھاویں اوتھے 12 بج گئے نے تواڈے منہ تے 12 نہیں بجنے چاہیے۔ میرے ول توجہ کرنی، نبی کون ہے جے دے بارے میں محبت نہ کیا کرنا؟ اللہ اکبر، اللہ سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا، سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا، اللہ دے بعد زمانے وچ ہے چرچا عام محمد دا، سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا، آقا نے اعلان کیتا صدیق نے سب قربان کیتا، آقا نے اعلان کیتا صدیق نے سب قربان کیتا۔ ادھر میرے ول ویکھ، وار کے تن دیاں لیرانوں، وار کے تن دیاں لیرانوں، کیتا خوب اکرام محمد دا، کیا دیو؟ صلی اللہ
صلی اللہ علیہ وسلم تے میں جاندیاں دعا کرن لگیاں جدا دل کرے آمین کہن وہ آمین کہہ دے اللہ اکبر اللہ اے حسرت پوری کر مولا بلوا لے اپنے گھر مولا اونچی کہہ دیو اتنی آمین تا بسائی والے بھی نہیں ٹپنا اونچی کہہ دیو آمین اے حسرت پوری کر مولا بلوا لے اپنے گھر مولا جاوے کے عارفیوں منظر جاوے کے عارفیوں منظر جاوے کے کاریوں منظر جاوے کھنکاری او منظر جاوے کھن سارے او منظر خدا دی قسم شاید تو میرے تصورات نہ سمجھدا میں بلکہ میں تائیں گل کے سندا ہی ہوندا سا لوکی آکھدے سن جنے ویکھیا نہیں او ترسدا ہے جڑا ویکھ کے آ جائے او تڑفدا ہے اللہ مینوں موقع دیتا چند دن پہلا اللہ نے مینوں اپنا گھر بکھایا ہے میں ویکھ کے آیا باہر اٹھوں دیاں تے میرا دل بولدا ہے تانوں زبان حرکت کردی نظر آندی ہوئے گی لیکن میرا دل حرکت کردا نظر آنا میں اپنے دل دی دھڑکن دے نال بول کے دسدا پیا وا اللہ اکبر اللہ اے حسرت پوری کر مولا بلوا لے اپنے گھر مولا جاوے کے عارفیوں منظر جتے ہے آرام محمد دا صلی اللہ علیہ وسلم حضرات محترم میرے پیغمبر دے سینہ پاک دے خالق کائنات دا قرآن آیا ہے اللہ فرماندے نے تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا برکت او ذات جنہیں اپنے بندے دے اوتے فرقان فرق کرنے والی کتاب نازل کیتا ہے حق باطل دے درمیان فرق کرنے والی سچے جھوٹے دے درمیان فرق کرنے والی سچ جھوٹ دے درمیان فرق کرنے والی شرک و بدعت دے درمیان فرق کرنے والی اللہ نے پاکیزہ کتاب دا نزول کیتا ہے بھیجن والا بھی اللہ لے کے اون والا بھی اللہ او جدے سینے تے اتریا او سینہ بھی اللہ ہے او جدیاں بولیاں بنیاں او بولیاں بولن والا نبی اللہ جس رات آیا او رات اللہ جس شہر آیا او شہر مکہ تے مدینہ اللہ میں صدقے جاواں او جس سینے تے آیا او سینہ اللہ اس سینے جو نکلن والا پسینہ بھی اللہ ہے آئے ہائے میں قربان جاواں حضرات محترم سنو اوے قرآن تو دور ہوئیں گا تے بے جناب مفلسی تیرا مقدر بن جائے گی قرآن تو دور ہوئیں گا فتنے تیرا مقدر بن جان گے قرآن تو دور ہوئیں گا بدعت تیرا مقدر بن جائے گی آپ قرآن کولوں پوچھ میں آکھیا اللہ میں تیرے قرآن کولوں پوچھن لگی ہاں دس قرآن میرا رب کون ہے دس کائنات بنان والا کون ہے اللہ فرماتے اللہ الذی خلق السماوات والارض اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین اللہ دس کون ہے تو اپنا تعارف کروا آسمان والا رب اعلان کر دے اللہ فرماندے نے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین گل مختصر میں دساں اللہ سونیا جس شہر وچ قرآن آیا ہے اللہ اس قرآن دا اس شہر دا تذکرہ دس اللہ فرماندے نے اللہ دا قرآن دس دے فرمایا لا
اقسم بهذا البلد لا اقسم بهذا البلد اللہ جس شہر وچ قرآن آیا سونیا ربا دس اس شہر دا مقام کیے اللہ دس اس شہر دا مقام کیے اللہ فرماتے نے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارک وہدی للعالمین قرآن تو آئے تیرے وچ تبدل تے تغیر نہیں ہو سکتا تیری حفاظت کرنے والا کون ہے قرآن نام ہے انا نحن نزلنا الذکر وانا لہ لحافظون اینو نادر بھی اسی کیتا ہے ایدی حفاظت دا ذمہ بھی اسی آپ چکے آئے اوے خدا را گل سن مشتاق نگر دیا باسیا اردا گرد تو تشریف لے کے آن والے ہو فقیر دیاں گلاں پلے بن کے لے جا گل سمجھ آ جاوے فائدہ ہو جاوے تے دعاواں وچ یاد رکھی دساں تینوں قرآن کڈی تاثیر والا ہے اوے میں ایک قاری صاحب دا نام لواں گے تے کئیاں چہریاں دی ترو تازگی تو پتہ لگ جائے گا سارے جان دی ہون گے اس قاری صاحب نو دنیا تے ایک عظیم قاری گزرے نے جنہاں دا نام ہے قاری عبدالباسط رحمہ اللہ بڑا اللہ نے قرآن ہے اللہ نے بڑی شان و شوکت دے نال بڑی عزت دے نال تے بڑے خوشم دے نال قرآن پڑھن دا اللہ نے قاری صاحب نو لہجہ نصیب فرمایا ہے مصر دے اندر اللہ پاک نے انہاں نو رہائش عطا کیتی سی دنیا تو ٹر گئے نے پر اج بھی انہاں دی آواز قرآن دی صورت اندر سانو سنائی دیندی پئی ہے اللہ نے شان دتی سن جوانا سن اللہ اکبر او جیڑا قرآن نال دل لاوندا دنیا دے کولوں لوک کے بھی قرآن پڑھدا ہووے نا جاندیاں قرآن دس جاندا جی اس بندے دا میرے نال تعلق بڑا گہرا سی جاندیاں قرآن دس جاندا ہی اس بندے دی میرے نال یاری بڑی سی بیرون ملک دے اندر ایک بندہ آیا نماز پڑھن واسطے گڈی تے آیا گڈی بند کر کے انہیں نماز پڑھن واسطے قدم مسجد وچ رکھیا صاف بن گئی نماز کھڑی ہو گئی اللہ اکبر تے وچ نمازیاں دے اوتے حملہ ہویا بم بجیا سارے نمازی شہید ہو گئے ایک ماں دا پتر ہے ماں نو اطلاع دیتی گئی اما تیرا پتر آیا سی نماز پڑھن رب دا مہمان بنیا سی اللہ نو ایتھے مہمان نوازیاں کرن دا سواد نہیں سی ہونا تے رب نے تیرے پتر نو اپنے کول ہی بلا لیا ہے اوتھے جا بنی تیرا پتر رب دا مہمان تیرے پاک تیرے پتر دی تے موت دا پیغام آ گیا ہے تے ماں دے کلیجے نو روگ پے گیا ہے آندی اے جو رب دا فیصلہ میں او دے تیرا دیاں پر مینوں دسو تے صحیح نا میرا پتر جڑی گڈی تے گیا سی او گڈی تے مینوں واپس دے دیو میرے پتر دی نشانی انہاں کہیا جی اسی تواڈے حوالے کران گے اسی اپنے قبضے دے اندر او گڈی کر لئی سی انہاں ج گڈی وچ چابی لائی نا سلف ماری ہے گڈی سٹارٹ ہوئی ہے ادھروں گڈی نے سلف پڑی ہے گڈی سٹارٹ ہو گئی ہے تے وچوں آواز ہون لگ پئی ہے الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان الشمس والقمر بحسبان النجم والنجم والشجر یسجدان اللہ نے جوڑ جا قرآن دے نال اوے تیریاں گواہیاں بے زبان شامہ بھی دے چھڈن گیاں تے مان لئی قرآن کسے نال بے وفائیاں نہیں کریا کردا مخلص ہو جا اللہ دے قرآن دے نال یاری لا لے رب دے قرآن دے نال اوے میں بندنا پہ والا قاری صاحب قاری عبدالمتین اصغر صاحب اللہ جتھے لیٹے نے اللہ انہاں دی قبر دے اوتے کروڑا رحمتاں نزول فرما ہزاراں لوکاں دا مجمع سن والا ہے متعدد کیمرے لگے نے تے قاری صاحب قرآن پڑھتے پے نے واہ قاری صاحب تیری عظمت رب نے کڈی اونچی کیتی ہے قرآن دی آیت دی او پڑھدا پیا ہے جتھے پتہ لگ گیا پڑھدیاں جتھوں انداز تو پتہ لگدا ہے قاری قرآن دا بھی دیوانہ ہے صاحب قرآن دا بھی دیوانہ ہے صاحب قرآن دے دیوانیاں دا بھی دیوانہ ہے تے قاری صاحب پڑھدے پے نے زبان تے جملے نے اللہ اکبر فرماندے نے اولئک الذین
نمتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ و اجر عظیم۔ زبان تے ہے آیتاں سن تو موت دا پیغام آ گیا ہے۔ اللہ اکبر اللہ، آخری ساواں دے وچوں بھی لفظ نکلیا ہے تو پڑھ دے بن میں غور نال سنیا، میں کیا حرکت کر دے بھئی زبان تے پڑھ دے کی پہنے تو میں زبان سنن لگے اللہم اجر غیر اللہم اجر مغفرت و اجر عظیم۔ اے مکان لا کے سنے ادھروں آیا تو پوری ہوگی تو ادھروں قاری صاحب خاموش ہو گئے، موت دسنے آ ہے روح برباد ہو گئی، جان جانے آفری دے حوالے کر گئے نے۔ یاری لا قرآن دے نال تے قرآن کدے بھی بے وفائیاں نہیں کریا کردا۔ اللہ اکبر، عظمت مصطفیٰ، مٹھاس قرآن، تاثیر قرآن، راہ قرآن کاری اویس مشتاقات بھی سے۔ اللہ اکبر اللہ، منظر تے میں ویکھیا نا تے ایتھے تے اسی قدر نہیں نہ جان دے حافظاں دی، عالم دیناں دی، ہیں قاری قرآن دی، مصلی رسول تے کھڑے ہون وال دی اسی نہیں عزت جان سکے۔ اللہ دی قسم عزت میں ویکھیا ہے، اوتھے قاری صاحب ہوندے پئے نے، اگے پیچھے سپاہی نے، ہیں کوئی ہاتھ نہیں لا سکدا، بڑے حفاظت نال لے کے اوندے پئے نے، بڑے احترام نال لے کے اوندے پئے نے تے قاری صاحب ترے ہوندے تے میں عزت ویکھ کے تے میری زبان چوں جملہ نکلیا، اللہ اکبر اللہ، میں آکھیا انہاں دنیا تے تاجران کی غور کھٹ لیا، انہاں دنیا تے تاجران کی غور کھٹ لیا، دنیا دے تاجران کی غور کھٹ لیا، او کھٹیا تے اس نے جس نے ہے پڑھ لیا قرآن، کعبہ تیرا سونا تے سونا تیرا نام۔ اللہ اکبر، حضرات محترم، اللہ پاک قرآن پاڑیاں نو کدے ضائع نہیں جے کردا۔ میرے تیرے پاک پیغمبر حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نہ گال دسن لگیا سا۔ اللہ اکبر، حضرت قاری صاحب قاری عبدالباسط صاحب رحمہ اللہ انہاں نو نہ اس وقت دے بادشاہ دی طرفوں پیغام ملیا ہے۔ انہاں کہیا قاری صاحب فلاں دن فلاں تاریخ فلاں جگہ تے روس دے ملک اسی دورے واسطے جانا ہے تے تسی ساڈے نال ہی جاؤ گے۔ تے قاری صاحب فرماندے نے میں بڑا حیران جو ہوے بھی مسلماناں دا ملک تے گل سمجھ آوندی ہے کہ تہاڈی میٹنگ تو بعد میں قرآن پڑھنا ہوئے گا، پر میں کی کراں اوتے ہے غیر مسلمان دا ملک ہے، میں اوتے جا کے کی کراں گا۔ فرماندے نے میں ہجے سے تجسس اندر ہاں، توڑدیاں دن آ گئے نے، چلدیاں وقت آ گیا جدوں گسی جناب والا جہاز دے اندر بیٹھ گئے نا، جہاز نے اپنی پروان پھڑ لئیے تے میں آکھیا اتر تے نہیں سکدے تے میں جگرا کر کے نہ اس حاکم وقت تے کولوں سوال کر لیا ہے۔ میں آکھیا جی دسو تواڈے نال جان واسطے وزیر مشیر بھی ہے سن جڑے تواڈے اللہ اکبر مزاج دے بندے نے، تواڈے طبقے دے نے، میرا تواڈے نال جان دا مقصد کی ہے؟ ملک بھی غیر مسلمان دا ہے، گوریاں دا ملک ہے، مینوں کس وجہ تو لے کے چلے ہو؟ تے قاری صاحب نو حاکم وقت کہن لگیا، انہیں آکھیا قاری صاحب اصل وچ گل اے جدوں میں پچھلی دفعہ اس ملک اندر گیا سا، جدوں ساڈی میٹنگ ہو گئی نا تو انہاں بیٹھ کے مینوں اپنے مذہب دیاں تعریفاں سناونیاں شروع کر دتیاں، ساڈے مذہب اندر ہے خوبی ہے، لہذا تسی بھی آ جاؤ، کی دتا تانوں اسلام نے؟ میں خاموش ہو گیا تے میں اندیاں کہہ کے آیا سی ہوئے اگلی باری آئے گی میں اسلام دا ترجمان لے کے آواں گا، میں دین دا ترجمان لے کے آواں گا، اس سے وجہ تو تانوں نال لے کے چلے آواں۔ جی گل سمجھ آ گئی، وہ بیٹھ گئے نے، کبینہ بیٹھ گئی، محفل ہو گئی، مجلس لگ گئی ہے، میٹنگاں ہو گئیاں، اصول ضوابط قواعد سارے طے ہو گئے نے تے مینوں اشارہ کیتا گیا قاری صاحب اسیں اپنا کام کر بیٹھے ہاں، ہن ذرا تسی اپنا کام کرو نا۔ فرماندے نے میں بیٹھ گیا ہاں تے میں اللہ دا قرآن پڑھنا شروع کر دیتا ہے، سورہ مریم دی تلاوت شروع کر دیتی ہے۔ اللہ اکبر اللہ، سورہ مریم دی تلاوت کردیاں نا حضرت قاری صاحب فرماندے نے پڑھدیاں میں پہنچیا، پڑھدیاں
میں تلاوت کرتے ہیں پہنچیا جدوں میں مینوں پتا سی عیسائی طبقہ ہے جناب عیسیٰ علیہ السلام نو منن والا ہے تے میں انہاں دا مزاج پڑھیا نا انہاں دے مطابق میں قرآن مجید دی تلاوت شروع کر دیتی ہے سورہ مریم پڑھن لگ پیا تے پڑھدیاں میں نہ جملیاں تے پہنچیا نا فرمایا واذکر فی الکتاب مریم اذ انتبذت من اہلہا مکانا شرقیا فاتخذت من دونہم حجابا فارسلنا الیہا روحنا فتمثل لها بشرا سویا قالت انی اعوذ بالرحمن منک ان کنت تقیا قال انما انا رسول ربک لأہب لک غلاما زکیا میں قرآن پڑھدیا جتنا مقامات پہنچے نا تو میں تو اپنے موج وچ لگا سا سواد لے کے قرآن پڑھا گل میں کہنا دل لا کے پڑھو میں دل لا کے قرآن پڑھدا پیا سا تے مینوں کی پتا سی بھی وہ بھی دل لا کے سن دے پے ہیں میں تو دل لا کے پڑھدا ہی پیا سا تو میں جب میں اکھ کھولی نا تو میں دیکھیا جننے بھی اگے گورے بیٹھے سن سارے روئی جاندے سارے روئی جاندے نے میں تلاوت مکمل کیتی تے وقت انہوں نے پوچھ گیا انہوں نے کہا روئی جاندے سو کو سمجھ بھی آئی ہے انہوں نے کہا جی سمجھ دے کوئی نہیں آئی پر سن کے مزہ بڑا ہے سکون بڑا ہے یہ قرآن کا معجزہ اللہ دی قسم کوئی کلام بندا ہے کوئی گانا بندا ہے کوئی قوالی بندی ہے اداس کتنی دیر چلدا ہے 1 مہینہ 2 مہینے 3 مہینے دنیا دی بس رج گئی آ گئی ہن نویں نعت آوے ہن نویاں قوالیاں تے لگی دنیا نواں گانا آوے میں صدقے جاواں قرآن دے معجزے تو قرآن اج بھی پڑھیا جاوے ایویں لگدا ہے جویں رحمت دی برکھا ہونی نازل ہوندی قرآن ہنے ہی اتردا پیا ہے قرآن نازل ہوندا پیا ہے فرمان لگے میں انہاں نوں ہاتھ بن کے کہا جے سن کے اتنا مزہ آوندا پیا ہے اے سن کے تھانوں اتنا مزہ آوندا پیا جے مان لو تے کیڑا مزہ آئے گا ہیں جے مان لو تے کیڑا مزہ آئے گا حضرات محترم دل لا کے قرآن پڑھیا جائے قرآن اپنا اثر رکھدا ہے اللہ اکبر اللہ میں محبت دی گل کراں تے میں دعوت دیاں تھانوں بھی جوڑاں اللہ اکبر اللہ مسلمان قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آیا بہاراں تکبیر شان مصطفیٰ شان قرآن قاری قرآن مدائے قرآن قاری ویس مشتاق عارفی سے اللہ اکبر اچھی بول پو میں تقریر شروع کر لاں تسی بول دے نہیں جے پائے تسی بولنا نہیں تکبیر سارے دا جواب دینا لا الہ الا اللہ سپر پاور صرف اللہ لا الہ سپر پاور صرف اللہ سپر پاور صرف اللہ شان قرآن شان مصطفیٰ شان صحابہ تسی سارے قاری قرآن قاری ویس مشتاق عارفی سے قاری نفیس رحمان صاحب اچھی بولو ہنے میں کہ سیاسی بدل نہ لیندے تے کئی پارٹیاں اٹھ پینیاں سی قرآن تے سارے دا سانجھا ہے کہ نہیں تے میں قاری صاحب دا نام لے تے سوچن لگ پے جی اچھی بولنا قاری نفیس رحمان صاحب توجہ اللہ اکبر اللہ مسلمان قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آیا بہاراں میں قرآن دے ہر سپارے تو صدقے ہویا جس تے نازل او پیارے تو صدقے یہ قرآن دے نل دلوں پیار پائیے اے قرآن دے وچ منافع ہزاراں حضرات دی وقار میرے تیرے پاک پیغمبر آمینہ دلال علیہ السلام آقا کائنات نے قرآن بل میرے نبی نے ترغیب ویکھ میں دلائی ہے آقا کائنات قرآن باڑیاں دی حوصلہ افزائی کر دے پے نے میرے آقا فرماندے نے جڑا بندہ من کرا حرفا من کتاب اللہ
جڑا بندہ ایک حرف پڑھدا ہے نا اللہ دی کتاب دا ایک حرف اللہ انہوں ایک ایک حرف دے بدلے 10 نیکیاں عطا کردا ہے تے میرے آقا فرماندے نے میں اے نہیں آندا الف لام میم ایک حرف ہے بلکہ الف ایک حرف ہے لام ایک حرف ہے میم ایک حرف ہے جڑا الف لام میم کہندا ہے اللہ اس بندے نوں انہاں حرفاں تے 3 نیکیاں عطا کر دیندا ہے تے میرے نبی نے فرمایا لوگوں دنیا تے ایسے بھی بندے ہون گے جنہاں نوں قرآن پڑھدیاں بڑی دشواری دا سامنا کرنا پیندا ہے لفظ زبان تے چڑھدا نہیں بڑا اوکھا ہو کے لفظ ادا کرنا پیندا ہے آقا نے نبی پاک فرماتے نے اللہ اے ہو جے بندے نوں دورا اجر عطا کردا ہے ایک بندہ جڑا پڑھی جاندا ہے اللہ انہوں ایک حرف تے 10 نیکیاں دیندا ہے جڑا پڑھدا ہے نال اڑدا ہے اللہ انہوں ایک حرف تے 20 نیکیاں عطا کردا ہے 10 پڑھن دیاں دیندا ہے 10 اڑن دیاں دیندا ہے بولو 10 پڑھن دیاں تے 10 اڑن دیاں 10 پڑھن دیاں 10 اڑن دیاں اوے اے نصاب لوکی آندے نے مینوں آندے قاری صاحب لاہور ویکھیا جے تے بندہ جن نہیں ویکھیا او بھی سانگدا کہندا ویکھیا او جواب جو بڑا لبنا ہوندا ہے او کسے کہہ دیتا اونے کہا جی نہیں ویکھیں گے تو جمے نہیں پھر اجے جن لاہور نے ویکھیا اندروں جمیا ہی نہیں میں اللہ دے قرآن نے پوچھا میں اللہ اے گل ایویں ہے جن کوئی دنیا دا ٹکڑا مخصوص کیتا ہوئے اللہ تو جنہیں وہ نہیں ویکھیا جو جمعے کیا جا سکتا تے قرآن کہندہ ہے صرف ایک کوئی شے حق رکھ دیئے جنہیں وہ نہیں ویکھیو جمعے جو کون ہے اللہ دا قرآن فرمایا الرحمن توجہ کریا جے الرحمن علم القرآن خالق الانسان اللہ جلال فرماتے نے رحمان کون ہے جن نے انسان علم سکھایا ہے پھر اللہ فرماتے نے انسان پیدا کیتا اللہ جی گل بڑی عجیب ہے پہلا تے اے ہونا چاہیے دا سی الرحمن رحمان ہوئے جن نے انسان پیدا کیتا پھر اوندا علم سکھایا گل سمجھ وچ آندی اللہ تسی آکھے رحمان ہوئے جن نے انسان علم دیتا تے پھر پیدا کیتا اللہ علم دی تعریف قرآن دے بارے سمجھاندے پئے نے اللہ دے میں دسنا چاہنا وا علم سکھ کے بندہ جمدا ہے جن نے قرآن نہیں پڑھیا او بندہ جمیا ہی کوئی نہیں جنہیں قرآن نہیں پڑھیا وہ جمیا ہی کوئی نہیں وہ آیا ہی نہیں دنیا تے پھردا بھی گیا تے مردہ روح پھر دیے بیمار جسم پھردا پیا دنیا تے کوئی نہیں جی آیا آمین عبداللہ دے سینہ پاک تے اللہ دا قرآن اترے ہے حال کے کائنات دا قرآن اعلان کرد ہے ویخ میرے نبی دا اللہ دے قرآن نال پیار اللہ دا قرآن میرے نبی دے سینے تے آیا ہے اللہ فرمان دے آقی الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا اللہ جلال فرماتے ہیں محبوب رات کو اٹھ پیا کرو تہجد دی نماز پڑھیا کرو تے فجر دے ویلے اللہ دا قرآن پڑھیا کرو اس ویلے اللہ دے فرشتیاں دے نازل ہون دا وقت ہوندا ہے فرشتیاں دے نازل ہون دا وقت ہوندا ہے میں تانوں اکھاں ویکھی مثال بھی تانوں سنا دیاں اللہ اکبر میرے نبی نے فرمایا لوگوں جدوں کتا بولدا ہے نہ بھونکدا ہے اونوں ابلیس نظر آندا ہے اونوں شیطان نظر آندا ہے تے میرے آقا فرماندے نے جدوں مرغا بولدا ہے نا جدوں مرغ بولدا ہے نا اودوں نوں فرشتہ نظر آندا ہے تے جدوں اودی آواز تسی سنو نا تے پڑھیا کرو اللہم انی اسالک من فضلک جدوں کتا بولے تے پڑھیا کرو اعوذ باللہ من الشیطان الرجیم اللہ اکبر لا حول ولا قوت اپنا اللہ کو مانگ لیا کر توجہ کر ذرا میرے آقا فرماتے نے کبا بولے علامت دے بھی انہوں فرشتہ نظر آیا ہے تے جدوں تو ستا پیا ہوندا ہے باغاں دا بیڑا ہوندا ہے تے ککڑ بھی نال بولدا پیا ہوندا ہے کہ نہیں کدے نہیں یقین تے اج ذرا کان اکھ کھول کے سو تے جدا ٹائم ہوندا ہے تے ککڑ بانگاں دین دے ہوندے تے دس دے پے نے او بھائی فرشتیاں دے نازل ہون دا ٹائم ہے قرآن نے کیا ہے محبوبہ فجر ویلے قرآن پڑھ فرشتیاں دے نازل ہون دا ٹائم ہی قرآن پڑھیا کر تے میرے نبی دا پھر قرآن نال پیار ویکھ کنے پیا صحیح مسلم دی روایت ہے آمین عبداللہ حبیب کبریا جناب محمد
صلی اللہ علیہ وسلم آقا کائنات عشاء دی نماز نبی پاک نے پڑھائی ہے عشاء دی نماز عشاء دی نماز تو بعد صحابی بیان کر دے میں مسجد کے اندر آیا تے پتہ لگیا نبی پاک قیام پہ کر دینے نماز پہ ادا کرن دینے تہجدی نبی پاک دے نال منی کھڑا ہو گیا جویں منظر بیان کر دے پہن نا لگدا ہے جویں مسجد نبوی دا واقعہ بیان ہوندا پیا ہے فرماندے نے منی کھڑا ہو گیا نبی پاک دے نال نماز پڑھنی شروع کر دیتی ہے تے میرے نبی نے سورہ بقرہ دی تلاوت شروع کر لئی تے میں آکھیا 100 کہتا پڑھ لین گے تے آقا رکوع کر لین گے کنیاں کنیاں بس ہمیں 100 کہتا پڑھ کے رکوع کر لین گے فرماندے نے تے میرا حسن ظن سی نا تے 100 آیتاں ہو گئیاں نبی پاک نے رکوع نہ کیتا تے آپ اگے پڑھن لگ پئے میں کہا 200 آیتاں ہو جان گے رکوع کر لین گے اے نہیں بھی ایک دو اور پڑھ لین اور 200 آیتاں ہو جان گی رکوع کر لین گے 200 آیت پڑھ لی رکوع کوئی نہ حتیٰ کہ آپ سورہ بقرہ مکمل پڑھ گئے کوئی رکوع نہیں پھر میرے نبی نے سورہ نساء شروع کر لئی سورہ نساء مکمل کر کے نبی نے آل عمران شروع کر لئی ہے نبی پاک نے پڑھی نا 6.5 سپارے بندے نے کنے دل تے ہاتھ رکھ کے بولنا ہے کہ تو کچھ شہید ہی نہ ہو جائے کنے پارے 6.5 سپارے پڑھتے نے نبی نے ایک رکعت دے اندر پڑھے نے ایک رکعت دے اندر نبی پاک نے پڑھے تے پڑھے کیویں نہ اگلے نو پتہ نہ پچھلے نو پتہ ایویں نہیں نبی دا صحابی بیان کردا ہے میرے نبی ٹھہر ٹھہر کے قرآن پڑھدے نے ٹھہر ٹھہر کے اللہ اکبر اللہ ٹھہر ٹھہر کے قرآن پڑھدے پے میں صدقے جاواں اللہ اکبر اللہ اللہ میرے آقا علیہ الصلوۃ والسلام جتھے اللہ پاک دے کولوں رحمت دا سوال کرنا ہوندا نا اوتھے رک کے اللہ کولوں رحمت دا سوال بھی کردے نے جتھے اللہ دی عذاب دیاں آیتاں ہوندیاں نا اوتھے عذاب دیاں اللہ دے کولوں ٹھہر کے پناہاں دی دعا کر کے اگے گزردے نے میرے نبی نے فرمایا نبی پاک دا صحابی آندا ہے پھر نبی پاک نے ایڈا لمبا قیام کرم تو بعد نبی پاک نے رکوع کیتا ہے تے میرے نبی نے رکوع ایڈا لمبا کیتا جنہ لمبا نبی نے قیام کیتا ہے کیڈا لمبا جڑا قیام ہے پھر آقا سجدہ ایڈا لمبا جڑا قیام رکوع لمبا ہے اے میرے نبی دی زندگی دی تہجد دی نماز دی ایک رکعت نہ دسی ایک رکعت دے کوئی بیٹھا ہوئے کوئی اٹھ کے دسے ہاں جی میں اٹھ کے سپیشل تہجد دی نماز واسطے کدے ایک سپارہ دوواں چ نہیں تے میں 4 رکعتاں پڑھ لیا ہوے محاسبہ ممی کراں تسی بھی کرو اسی سارے شامل اس گل اندر اسے وجہ تو تے ساڈے تے اللہ دا عذاب مسلط ہے اسے وجہ تو تے نہ غصہ ساڈا گھر جی چھڑ دیاں اسے وجہ تو تے بیماریاں ہوندیاں نے گھر قرآن نہیں پڑھ دے تے پھر آئے دن آن کے قاری نفیس رحمان صاحب دس دے قاری صاحب گھر کھڑاک بڑے ہوندے نے تو کوئی پھوک مارے آج انہوں نے کہا جی تسی نہیں بولنا تو کسی نے تو بولنا ہے نا پھر ہیں جو تواڈے نہیں وچوں آواز آنی تو کسی دی آواز اسی کتنا سلوک کیتا قرآن نال فیصل آباد ساڈے بڑی عظیم مبلغ نے اللہ پاک انہاں دی زندگی دراز فرمائے فرمان لگے میں نا ایک رمضان دا دن ہوے تے میری افطاری دا انتظام کیتا ہے کہ بندے نے افطاری دا انتظام کرن کہ آج قاری صاحب آیا جی افطاری کرونی تہاڈی تے کہن لگے میرے نال ایک قاری صاحب سن دوست میں انہوں نے بھی کیا میں کہ قاری صاحب آ جاؤ تسی بھی ساڈے نال لگا جی مینوں دعوت ہی نہیں دتی انہوں نے تو انہوں نے کہا چلو یار تسی میرے نال جاؤ کوئی نہیں ایک ادھا بندہ برداشت کر لے گا سردا ہے کوئی ٹینشن نہیں منع کرے گا تے کسے سلیقے نال واپس آواں گے پریشان نہیں ہونا قاری صاحب فرماندے نے میں چلا گیا جدوں میں گیا تے میں گھر دے اندر جا کے بیٹھ گیا تے مینوں ویکھ کے نا تے اکو دم گھر دے وچ نا او بھاجڑ پے گئی تے ایک دوسرے نوں کہی جاندے اندر میں 1 سال پہلا بھی گیا سی انہاں دے کول تے ایداں ہی میں بیٹھا تے ایداں سامنے غیر ملکی کرنسی پئی سی کو ریال ڈالر پے سن تے میں نہ کہتے ایویں قرآن پہ ایویں او پیسے پے میں اس کے پیسے تے ایویں میں نا قرآن مجید وچ رکھ دتے تو میں آگیا چلو قرآن کٹ لین کے پچھوں بچے تو گزرتے ہیں ہر کسی دا ہون جان تو چوکے نہ لے جائے میں چوکے وچ رکھ تے قرآن تے میں واپس آ گیا وہ جدو اگلے سال میں آیا تو انہوں نے کہا اوئے وہی قاری صاحب آئے انہوں نے کہا کیڑے پچھلی باری پیسے نہیں سی لے گئے اپنے چوکے وہ قاری صاحب پھر آئے انہوں نے نہ تماشا لاؤن واسطے نہ پھر اگے پیسے رکھ دیتے تے قاری صاحب نے آواز دی کہ یار ہے تہاڈے پیسے پئے نے تے پیسے تو چک لے کب رکھے انہوں نے جواب کی کاٹ کے دیتا ہے انہوں نے کہا جے میں اگے لے گئے سن پھر لے جاؤ جے میں اگے لے گئے سن پھر لے جاؤ
کہتے یار مینوں تہاڈی سمجھ نہیں آئی کیڑی گل کردے نے کہ پچھلے سال تسی آئے سی جی آئے ساں ایتھے پیسے پئے سی جی پئے سی جدوں تسی گئے جے تسی بھی گئے تے پیسے بھی گئے نہ تسی لبے نہ پیسے لبے تے تسی لے کے گئے انہاں کہا جی میں تے نہیں لے پھر کتنے گئے تے قاری صاحب فرماندے میں سامنے نظر ماری نا تے سامنے وہی قرآن پیا ہے قرآن مجید سامنے پیا تے میں کہا یارو تکلیف کر تھوڑا جا مینوں نہ قرآن جی دو چوک کے مینوں پڑھا دے قرآن پڑھایا میں اوہی سپارہ اوہی رکوع اوہی آیتاں اوہی برکہ بولیا میں تے وچ پیسے پائے تے میں کہا بھائی اے پئے ہی تیرے پیسے تے نالے کچا جا ہوے تے نالے معافی منگے تے قاری صاحب فرماندے نے او مینوں اس گل دا دکھ نہیں بھی تسی سال پورا میری جناب میرے جھنڈے گڈے جے پیسے چوک کے لے کے تے پتہ نہیں کینوں کینوں تسی آکھیا ہونا ہے اللہ اکبر فرماندے نے پریشان نہ ہو میری عزت تے ہے ہی کچھ نہیں میں تا گل کرن لگیا وا اوے افسوس مینوں اس گل تے سارا سال لنگ گیا تسی قرآن کھولیا بھی کوئی نہیں ایتھے میں پوچھ لواں تے ساری آدھی نظر آ جان تے جدوں عمل بات ہویا تے سال لنگ گیا پورا تسی قرآن ہی نہیں کھولیا تواڈے پیسے وچ پئے کھو دیندے تانوں پیسے نظر آ جاندے اسی تے اے سلوک کیتا قرآن دے نال الماریاں وچ پئے نے قرآن نوں جاڑے لگے نے بھونڈاں دیاں کھکھراں لگیاں نے مسجداں دا حال دسن دیاں مسجداں دا جتھے نمازی 5 ٹائم ہوندا ہے اوتھے بھونڈاں دیاں کھکھراں لگیاں اے اسی قرآن نال پیار کیتا ہے تے دعویٰ اسی کرنے اللہ تینوں غریبی دین واسطے ساڈا ہی گھر نظر آیا ہے پریشانیاں نوں ساڈا ہی گھر نظر آیا ہے تو میں آنا اے قرآن دے نال سلوک کرنے واسطے اے سلوک ہو جا کرنے واسطے تینوں قرآن ہی یاد آیا ہے اے سلوک کرنے واسطے صرف تینوں قرآن ہی لبیا ہے صرف قرآن سانوں ادوں یاد ہوندا ہے جدوں بندہ مردا پیا ہوے نا تے جان اڑی ہے تے اسی کھول کے سورہ یاسین پڑھن لگ پنے بندہ چھتی پھڑک جاندا ہے سورہ یاسین پڑھو بندہ چھتی ٹر جاندا بس بس ہی ہے یا تے مرن والے نوں سنانے یا مریا ہویا نوں سنائی جاندے جیندے نوں اج تک نہ انہیں کدی پڑھیا تے نہ اسی کدی انہاں نے سنایا قرآن جیندیاں نوں سناؤنا آیا ہے جیندیاں واسطے آیا ہے تیرے میرے واسطے نصیحت آیا ہے اسی انہاں نوں سنائی جانے پے جڑے جنہاں دا ہن تعلق ہی ختم ہو گیا ہے دنیا دی آواز تو توجہ آمینہ دلال علیہ الصلوۃ والسلام میرے پیغمبر دے سینہ پاک تے قرآن نازل ہویا ہے اللہ فرماندے نے تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا قرآن اس وجہ تو آیا ہے محبوبہ تسی لوکاں نوں اللہ دے عذاب تو ڈراؤن والے بن جاؤ اللہ اکبر قرآن دل لا کے پڑھیا جائے دل لا کے سنیا جائے بہار بیخ اللہ دے قرآن دی اللہ اکبر میرے نبی دی عادت مبارک ہے آپ رات نہ بیت اللہ دے اندر آن کے قرآن پڑھیا کرتے سن مکے اندر تے مکے دے کافر جڑے نے نا گل سنیا جے توجہ میرے بال کریا جے گل مکن لگی ہے میں نبی پاک پر نبی پاک بیت اللہ دے اندر قرآن پڑھیا کرتے سن تے مکے دے کافر آن کے لوگ کے قرآن سنیا کرتے سن لوگ کے اللہ اکبر نبی پاک قرآن پڑھ دینے تے کافر لوگ کے سن دینے ایک دن انہاں آپس وچ گل کیتی انہاں کیا ہوئے چنگے سردار بنے پھردے ہیں اسی ہیں تے ایویں سمجھا جویں زمانہ کرے ساڈے موڈیاں تے چلدا پیا تے اے وی جے سانوں انہاں نے انہاں ماڑیاں نے ویکھ لیا نا قرآن ایویں سن دیاں اے ساڈے قابو ہی کوئی نہیں ہونے ساڈے تو پہلوں بیٹھے ہون گے تے اسی تے انہاں نوں روکنا ہے اسی آپ بیٹھے ہاں انہاں آکھیا چلو ایویں کریے اج تو بعد وعدہ کریے ہن دوبارہ اسی قرآن سنن واسطے نہیں جانا دوبارہ نہیں جانا لگا جی وعدہ ہو گیا اللہ اندر تسی چھڈن دیاں تدبیراں کردے پئے ہو نا تے میں تانوں دساں گا قرآن اللہ نے ایہو جی تاثیر سینے چ پا دتی فرمایا دنے تے تسی آپیاں تدبیراں کرن دے ہو رات پوے تے پھر میں تانوں دسوں گا تسی قرآن تو دور رہ کے نہیں سکدے رات پئی ہے نا ابو جہل اینڈ کمپنی پاسے ماری جاندی کدی ادھر پاسا تے کدی ادھر پاسا نیند نہیں آندی پئی کدی ادھر پاسا میں کہ ابو جہل نیند آوے کیویں اور نیند والی گولی جو نہیں کھادی ہیں نیند آوے کیویں ہن کی کریے او چوری دن اٹھیا تے نیرا لگ گیا نا نیرے دے وچوں دی لنگ نہ کے نا تے بیت اللہ دے نال نکر نال جا پھر لگا تے پھر سنی جاوے قرآن نبی پاک قرآن پڑھی جاندے پے واہ قربان جاواں ایتھے قاری طیب ابین صاحب قرآن پڑھن تے سینہ ٹھردا ہے قاری نفیس صاحب قرآن پڑھن تے سینہ ٹھردا ہے میں کہنا قرآن پڑھدا ہی جدوں ہوے جڑا ہوے صاحب قرآن
تے کڈی بہار ہوندی ہوئے گی ہیں نبی پاک قرآن پڑھدے ہون تے بھلا دلاں دے وچ صدایت نہ کرے قرآن اے کیویں ہو سکدا ہے اللہ اکبر نبی پاک قرآن پڑھی جاندے نے ابو جہل نکر نہ لگیا سنی جاندا ہے ادھروں نبی پاک نے اللہ اکبر قرآن مجید دی تلاوت مکمل کر لئی نا تے ابو جہل ہن اس نکر دے وچوں نکلیا تے انج تریا تریا جاندا جدوں اگے گیا نا اگے او بندے نظر آئے جنہاں نال دینے بیٹھ کے گلاں کیتیاں سن قرآن نہیں سننا تے او ایک دوسرے نوں پوچھن لگ پے ابو جہل کدھروں انہیں کہا یار ادھر کام سی انہیں کہا ادھر ہی کام پہ آتے ہیں ادھر ہی ایس کا ادھروں کدھروں انہیں کہا یار کام انہیں کہا سچی دس دے کوئی نہیں تینوں سندا انہیں کہا اچھا چل پھر یار بھرا لگ دے دسیا جی انہوں نے کہا دسو کی گل وہ کہنا یار بڑی کوشش کی سون دی پر نیند نہیں سی آتی میں سمجھ گیا جتنی دیر تک قرآن نہیں نہ سنیا نیند نہیں آئے گی تو میں تو مجبور ہو کے آ گیا قرآن سنیا تے ہن جا کے سوں گا تے نیند آ جائے گی تو یار پھر دسیا جی نہ کسی انہیں کہا پھر پریشان کیوں ہونا ہے ایک نکر جو توں لگیا اسی تے دوسرے نکراں اسی مل کے بیٹھے ہیں ایک نکر جو تو سے تے باقی نکراں چسی جو حال تیرا بنے ہے ساڈا بھی وہی بنے ہے قرآن آندا فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب میرے نبی دا تے ویسے ہی بولنا ایڈا بے مثال ہے پر نبی دی زبان تے قرآن آ جائے تے باہر ہی بدل جاندی ہے اللہ اکبر میں محبت دی گل کراں اللہ اللہ کیسا بولنا میرے نبی دا میں آکھاں اللہ اکبر اللہ لب کھولے تا قرآن بنے پھر کہہ دیو گوڈے گیٹے چھٹو کے سبحان اللہ نکل ہونی ہے آپ جتنے بھی پئی ہے نا جن کی بچ گئی ہے ٹائم بابا ہو گیا انشاءاللہ نکل ہونی ہے اللہ اکبر لب کھولے تا قرآن بنے منہ بولے تا قرآن بنے وضحا کا سونا مکھڑائے واللیل سے آگی زلفانے وضحا کا سونا مکھڑائے واللیل سے آگی زلفانے کون کرے تعریف یودی کون کرے تعریف یودی وہ دا حامد ذوالجلال نہیں رب نے بنایا کوئی جدی دنیا دے وے مثال اللہ اکبر او تو سچایا نا اے یتیم جو ہا پر رب سونے دی تقسیم جو ہا تسی چالے بال امیران دے تانو بہن مان جگیران دے اوے حشر تائیں کوئی نہ مل سی میرے اینا بختانال نہیں رب نے بنایا کوئی جدی دنیا دے وے مثال اللہ اکبر حضرات محترم دین دی تعلیم دی برکت سن نبی پیغمبر اللہ اکبر اللہ امام زاہدی رحمہ اللہ اللہ اکبر اللہ انہاں جناب والا اللہ پاک دا ایک نبی ہے جنہ دا نام ہے تفسیر رحمہ امام رازی رحمہ اللہ انہوں نے اپنی تفسیر اندر واقعہ نقل کیتا ہے فرماتے نے تفسیر کبیر اندر لکھے ہے فرماتے نے جناب عیسیٰ علیہ السلام ایک قبرستان دے کولوں دی گزر دے پئے نے تے قبرستان دے کولوں دی گزر دیاں ایک قبر دے اندر ویکھی ہے انبیاء دے معجزات نے اللہ جیڑے ٹائم چاہے جو مرضی بخا سکدا ہے ہر بندے نوں استطاعت نہیں ہر بندے دا رتبہ نہیں جناب عیسیٰ پیغمبر گزر دے پئے نے تے ویکھیا قبر دے اندر قبر والے نوں عذاب ہوندا پیا ہے تے جناب عیسیٰ اللہ نوں فرماندے نے اللہ گل نہیں سمجھ آئی اللہ مینوں دس دے صحیح نا کیڑا گناہ ہے جدی وجہ تے عذاب ہوندا پیا ہے اللہ فرماندے نے میرے عیسیٰ پیغمبر ہجے نہیں ذرا جڑے کام چلیو نا اس کام نوں نبیڑ کے ذرا واپس آؤ تے میں ساری گل سمجھا دیاں گا اللہ اکبر جناب عیسیٰ پیغمبر ٹر گئے جدوں واپس آئے نا اسے قبر دے کول آن کے کھڑو گئے تے دیکھیا جڑی تھوڑی دیر پہلا قبر نار بن چکی سی ہن جناب والا وہ قبر گلزار بن چکی ہے اللہ کے التجاواں کردے نے آندے اللہ سونیا گل نہیں سمجھ آئی ٹائم بھی نہیں ایڈا لگیا جڑی اگ نال بھری سی قبر ہن جنت دا باغیچہ بنی پئی ہے اللہ فرماندے نے عیسیٰ پیغمبر جدوں تسی گئے سو نا اودوں تک بندہ اپنی کیتی
اپنیاں کیتیاں دی وجہ تو قبر دے اندر عذاب دا شکار ہویا پیا سی اپنیاں کیتیاں دی وجہ تو اللہ دا عذاب برداشت کردا پیا سی تے جدوں تسی واپس آئے ہو نا اللہ اکبر اللہ میں ہن دساں اے جدوں بندہ دنیا تو آیا نا اے دے تے موت دا پیغام آیا ہے تے اے جناب والا نے اپنی بیوی نو بلایا ہے بیوی حامل ہے پیدائش دا وقت ہے اونے اپنی اللہ والی ہے میں دنیا تو ٹر جاواں اللہ سانو تی دے رب سانو پتر دے جدوں بولن چالن دے قابل ہوے نا اس بچے نو سب تو پہلا اللہ دا دین سکھاویں رب دا دین سکھاویں اونے آکھیا ٹھیک ہے جدوں تسی جاندے پئے سو او تو عذاب دے اندر مبتلا سی واپس آئے ہو جنت گلزار بن گئی پتہ کیوں اج اس دے بچے نے دینی درسگاہ وچ بیٹھ کے توتلی جی زبان نال پڑھیا بسم اللہ الرحمن الرحیم اللہ نے بسم اللہ دی برکت دی وجہ تو باپ دی قبر ہی ٹھنڈی کر چھڈی ہے جنت دا باغیچہ بنا دتی ہے اللہ اکبر مینوں کتھے یاد آئے مولانا عبد المنان وزیر آبادی رحمت اللہ علیہ اکھاں تو نبی نے تے باپ آندا پتر تو نبی نے او تو میرے کام کی آئے گا جا تینوں کسے مدرسے پا دواں دو چار سپارے یاد کر لویں کتے بیٹھ کے نمازاں ہی پڑھا دیا کرے گا کسے مسجد بیٹھ کے بچے ہی پڑھا دیا کرے گا اے ساڈا سب سلوک ہے نا دین نال جڑی سانو سب تو ناقص شے نظر آوے اسیں آنے اللہ دے دین چ دے دیو ہن تے جڑا نوٹ نہ چلے اسی گلے چ پا دے ہیں جڑا نوٹ نہ چلے مولوی نوں دے دے ہیں ہاں ہن جڑا نوٹ نہیں چلدا مولوی صاحب دے دیندے نے تے مولوی صاحب جا کے ویکھدے نے او میرے نوں قاری صاحب ایک دسن او فرمان لگے بھی میں اے وی ایویں کر جاندے نے بندے اللہ تسی تے ماشاءاللہ چلو گل تری میں ضمن گل کرن لگا اصلی دتے نے چلو جی گل سن قاری صاحب مینوں فرمان لگے تے مینوں نا انہاں نے کھلے پیسے واوا سارے اکٹھے کر کے میری جیب چ پا دتے تو میں سفر بھی قاری صاحب بابا دور کر کے گئے سن تو کہنا میں تیل پاؤن لگا نا موٹر سائیکل طبیعت بڑی خراب ہو گئی تو میں کہا یار موٹر سائیکل تیل پا دے تو تیل پاؤن لگے نے تو میں کہا میں ویکھ لواں بھی کنے کنے سلوک ویکھو سن انہاں نے ویکھیا تو سارے 10 سال اکٹھے کر کے او اینے سارے جیب چ پا دتے وہ کہندے نے میں انہاں نوں کہنا کہ 500 دا تیل پا دے تو میں گنے نے تے 280 روپے ہیں ٹھیک ہے یار نبی پاک دا فرمان ہے سب تو بہترین کمائی جڑی عزت والی ہے وہ ہے جڑی تسی قرآن دی وجہ تو لے سکتے ہیں تے نہ کر کسے تے بوجھ نہ بنا کمائی دا ذریعہ نہ بنا البتہ تو لے تے سکنا جواز ملدے نے بڑے بڑے ملدے نے گل کرن لگے ہاں ساڈا سلوک کیا وے کہ اسی سب تو ناقص شے اللہ دے دین چ دئی پتر باڑا نا نکما جڑا گھر نہ سوت آوے اس نوں مدرسے وا دے لے وے جا مدرسے تے جڑا کوئی لائق ہے اونوں ماں گود چ لے کے او پتر روے تے او دے اگے موبائل چلا کے فیس بک اگے کر دیندی کدے ٹی وی وکھا دیندی نالے دعاواں کری جاندی تے نالے دعا منگی نالے فیس بک وکھائی جاندی اللہ میرا پوت نیک بن جاوے اللہ میرے پوت نوں جناب ڈاکٹر بنا دے وکیل بنا دے پاندی اس تو وڈی اچھی دعا مانگو نے کہ اللہ نے پائلٹ بنا تے او پھر جہو جیاں دعاواں لبن دیاں سی نا پوت بڑا ہو کے جہاز ہی بن جاندا ہے ہیں ہاں اڈن والا نہیں سوٹے والا جہاز بندا سوٹے والا کدے ادھر سوٹا کے ادھر وجدا تے کتے اوتھے وجدا جدوں اسی اللہ دے دین والا سلوک کرنا ہے اللہ نے دتی اولاد ماڑا جہا چوک اسی اللہ دے دین واسطے دے دتا ہے تے باقی جڑے سانو چنگے لوگ ڈاکٹر بنا دتا یہ بنا دتا تے ہن میں تانوں دسن لگیا مولانا بھی اکھاں تو نبی نے سن تے باپ نے کہا پوت تو کی کرے گا تے جل جا کو 4 سپارے یاد کر لے بیٹھ کے کسے نوں قرآن ہی پڑھا دے گا نمازاں ہی پڑھائی رکھی بھرا کی پتا تیرا بوجھ چکن کے نہ تو ہن اس باپ نوں کی پتا ہے جنوں 4 سپارے یاد کراونے نے انہیں قرآن دا بھی حافظ بن جانا ہے تے صحیح بخاری تے صحیح مسلم دا بھی حافظ بن جانا ہے اس ماں باپ نوں کی پتا ہے سیاستہ دا حافظ بن جانا ہے تے باپ دنیا تو چلا گیا ہے فوت ہو گیا تے باپ نہ کسے دے خواب دے اندر آیا پوچھا جی دسو کی معاملہ ہے کی بنیا جے فرمان لگے اج قبر وچ آن کے پتہ لگیا ہے
آج قبر میں جان کے پتہ لگے اللہ دا قرآن کی شان والا ہے اوے دنیا تے قرآن میرا پتر عبد المنان پڑھدا ہے تے قبر وچ جنت دے درجے اللہ میرے ودائی جاندا ہے تے اج میں عرض کرنا اللہ اگر تو مینوں سارے پتر نبی نے دے دیندا تے میں سارے نوں قرآن دے حافظ بنا دیندا اللہ سارے نبی نے لب جاندے تے قرآن دے قاری بن جاندے اللہ اکبر حضرات محترم اے قرآن پڑھن والا پڑھان والا سب تو بہترین طبقہ تے آخرت دا دن ہونا ہے عزت ملن لگی ہو میرے آقا فرماتے نے اللہ پاک آواز مار کے آکھے گا آپ دے قرآن حافظہ اے دیکھ اینا بندیاں دی اتے مور لگ گئی ہے دوزخ دی اینا دی سفارش تو کر دے تے جنت میں دے چھڑاں گا اللہ سونیا ٹھیک ہے سفارش کر دیتی جنت دے اندر لے گیا ہے ہن حافظ قرآن نو رتبہ ملن لگیا ہے حافظ قرآن دے ماں باپ نو عزت ملن لگی ہے اللہ اکبر انج سراں دے اوتے تاج رکھے نے اتنے قیمتی موتی لگے نے ایک ایک موتی دی روشنی سورج چاند نالوں زیادہ چمکدی پئی ہے تے لوکی ویکھ کے آندے نے کھرے نبی ٹرے آندے نے کھرے ولی ٹرے آندے نے کھرے صحابہ دی جماعت ہے آواز آئے گی نا اے نبی بھی نہیں صحابہ بھی نہیں ولی بھی نہیں اللہ اکبر ایڈے عبادت گزار نفل پڑھن والے بھی نہیں فرضی عبادت کرنے والے سن اللہ نے انہاں نوں عزت اس وجہ تو دیتی ہے اولاد اللہ نے تانوں بھی دیتی سی تے انہاں نوں بھی دیتی ہے انہاں نے پتراں نوں حافظ قرآن بنا دیتا ہے حافظ قرآن بنا دیتا سی اللہ اکبر انہاں دی وجہ تو اج انہاں دے ماں باپ دے سراں دے اوتے اللہ نے تاج رکھ دیتے نے روشنیاں والے تاج رکھ دیتے تے اللہ فرماندے نے حافظا ہن باری آ گئی تیرے انعام دی آ جا ہن میرے نیڑے آ جا اللہ سونیا میں آ گیا اللہ فرماندے نے ہن پڑھ قرآن میرے سامنے اگے دنیا تے قرآن پڑھدا سے تے تیرا قرآن قاری نفیس الرحمان صاحب سنیا کردے سن اگے قرآن پڑھدا سے تے قاری یعقوب حسین صاحب سنیا کردے سن اگے قرآن پڑھدا سے قاری طیب امین صاحب سنیا کردے سن اگے قرآن پڑھدا سے عارفی طالب علم سندا سی اگے قرآن پڑھدا سے تیرے رشتہ دار اور تیرے عزیز و اقارب دوست یار محلے والے اور تیرے استاد تیرے ماں باپ سن دے سن آج قرآن پڑھتے قرآن تیرا جبریل بھی سنے گا نبی بھی سن گے آج قرآن پڑھتے تیرا قرآن اتارن والا بھی سنے گا آج قرآن پڑھتے قرآن سنن دا سواد آ جائے تینوں پڑھن دا لطف آئے گا سانو سنن دا لطف آئے گا رٹل پڑھتا جاؤ میں جویں دنیا تے بڑے ترتیل نال پڑھدا سے پڑھتا جا تے نالے درجے چڑھدا جا ایک ایک درجہ کڈا اونچا ہے میرے آقا فرماندے نے ایک درجہ دوواں درجیاں دے درمیان اتنا فاصلہ ہے جنہ زمین تو لے کے آسمان جڈا فاصلہ ہے میرے آقا فرماندے نے اللہ خود نو آکھے گا حافظہ پڑھدا جا قرآن تے درجے چڑھدا جا پڑھدا جا او چڑھدا جا جتھے ناس دی سینے اوتھے تو مکین ہے اللہ نے اوتھے تیرا محل تیار کر چھڑیا ہے اللہ نے اوتھے تیری رہائش گاہ بنا دیتی ہے اللہ اکبر تے میں انہاں جملیاں تے گل مکا جاواں اللہ بڑا ترجمانی کر گیا امام دادا کرا دے تو انو بیدار کر جاواں اللہ اکبر اللہ اسی محشر دا میدانے اسی محشر دا میدانے فرمیسی رب رحمانے قرآن والے اچ شان والے پھر کہہ دیو اور پھر کہہ چھڑو آخری گلہ نے میری گل مکن لگی توجہ اللہ اکبر اللہ اسی محشر دا میدانے فرمیسی رب رحمانے قرآن والے اچ شان والے نظر آسن بچ خزینے کئی چمک دے ہوسن سینے نظر آسن بچ خزینے کئی چمک دے ہوسن سینے ایمان والے اچ شان والے اللہ فرمائے گا حافظ قرآن اج آوے 10 جنت وچ لے جاوے اج اس نو حق ہے
حاصل جو مرضی کردا جاوے اج اس نو حق ہے حاصل جنوں مرضی او بخشاوے ماں باپ بلائے جاسن ماں باپ بلائے جاسن سونے تاج پہنائے جاسن ماں باپ بلائے جاسن سونے تاج پہنائے جاسن پہچان والے اونچی شان والے اس معاشر دامے دانے ورمے سی رب رحمانے قرآن والے اونچی شان والے آج قرآن پڑھتا جا تے درجے چڑھتا جا جتے اج تیری بننا سے اج بیک میری عطا تیرے واسطے ہن محلے تیرے واسطے ہن محلے تیرے واسطے ہن محلے مرجان والے اونچی شان والے اللہ دا قرآن حق کہندا ہے فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا یار زندہ صحبت باقی زندگی رہی انشاءاللہ ملاقاتاں ہوندیاں رہن گیاں اللہ سے اچھا ہمارا مقصد آخر والحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللہ بیمارانوں صحت والی عافیت والی ایمان والی لمبی زندگی عطا فرما بھائی افضل بھائی سید صاحب اللہ انہوں نے اہلیہ بیمار ہے اللہ انہوں نے مکمل صحت یابی والی زندگی نصیب فرما اللہ مکمل شفا یا فرما دیگر اور جنہ دوست احباب نے منو دعا دے متعلق کیا اللہ انہوں دیاں بیماریاں پریشانیاں دور فرما میرے استاد محترم مولانا ساجد الرحمن صاحب میں اللہ استاد محترم صحت ایمان والی لمبی زندگی عطا فرما میرے استاد محترم مولانا اکرم جوید صاحب اللہ پریشان نے معاملات کے اندر بیمار نے اللہ سنا اللہ دیاں بیماریاں پریشانیاں دور فرما جن احباب تشریف فرما نے اللہ قاری صاحب قاری طیب امین صاحب اللہ پاک انہوں نے اپنے بچے دے واسطے دعا دے متعلق کیا اللہ اس بچے نو صحت والی ایمان والی عافیت والی اللہ پاک اس بچے نو ماں باپ واسطے صدقہ جاریہ بننے والی لمبی زندگی نصیب فرما اللہ اس بچے نو حافظ قرآن عالم دین بنا ممبر رسول مصلی رسول اللہ وارث بنا اللہ جنہ اولاداں دیتیاں نے سارے دی اولاد دی نیک تربیت ہو جائے اللہ سانو ماں باپ نو پینا پائیاں انہاں دی نیک تربیت کر دی توفیق عطا فرما اللہ انہاں سارے نو قرآن نال جڑن دی توفیق عطا فرما کتاب و سنت دیاں باتاں سنان والے اللہ پاک سانو جذبے نصیب فرما اللہ ختم نبوت دے پہرے داری کرن دی توفیق عطا فرما صحابہ اہل بیت دی عزت عصمت دی اللہ حفاظت واسطے اللہ انہاں دی وکالت کرن واسطے اللہ انہاں دی پہرے داریاں واسطے ساڈا انتخاب فرما میرے اللہ جڑے لوگ صحابہ اہل بیت نبی دی ختم نبوت اللہ رب اللہ تیری توحید ربوبیت و روحیت اللہ تیری تمام تر صفات کو اللہ لوگاں دے وچ شامل ہون تو بچون واسطے اللہ تیری ذات نال تیریاں صفتاں خاص رکھن واسطے اللہ جڑے کھاما تنگوش پریشانیاں اٹھا کے تکلیفاں برداشت کر کے اللہ انہاں چیزاں دے اوتے پہرا دے رہے نے اللہ انہاں علماء مجاہدین مسلماناں دی مدداں فرما اللہ جڑے سرنا دے اوتے ملک پاکستان دی حفاظت واسطے معمور نے اللہ سنے انہاں دیاں جوانیاں اپنی بارگاہ اندر قبول فرما میرے اللہ انہاں دیاں محنتاں قبول فرما فلسطین دے مسلماناں دی مدد فرما غزہ دے مسلماناں دی مدد فرما اللہ جتھے جتھے مسلمان ظلم دی چکی اندر پس دے پے نے اللہ تو انہاں دی غیبی مدد فرما اللہ جن احباب تشریف فرما نے انہاں دی جتنے عزیز و اقارب ایمان دی حالت اندر دنیا تو چلے گئے میرے والد محترم سمیت اللہ قاری نفیس الرحمن صاحب اللہ انہاں دی والدہ محترمہ دیگر دوست احباب اللہ جنہ دے احباب گرامی دنیا تو چلے گئے اللہ سنے ایمان دی حالت اندر اللہ تو سارے اپنے قبراں تے رحمت دی برخا نازل فرما
اللہ تو سارے اپنے قبراں نو طاقت دے نگاہ وسیع و عریض فرما پردے اندر بیٹھ کے سماعت فرمان والیاں میریاں ماما بہناں اللہ سنیا تو انہاں دی عزت عصمت دی حفاظت فرما میرے اللہ انہاں دے وچوں جڑیاں نیک اولاد دی خواہش مند نے اللہ پاک نیک اولاد نصیب فرما اللہ جنہاں دے جڑے اپنے بچیاں دے نیک مستقبل دی وجہ تو اللہ مستقبل دی وجہ تو پریشان نے اللہ انہاں دیاں اولاداں نیک مستقبل نصیب فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم اللہ جڑا پروگرام جس بھائی نے جس طرح بھی محنت کوشش کاوش کیتی دوست احباب نے شرکت کیتی اللہ سونیا تو سارے دی فرما اور اللہ جنہ دوست احباب نے جذبہ دکھایا ہے نبی پاک دی سنت رکھن دا اللہ سونیا تو انہاں دی اس سنت دی برکت دی وجہ تو اللہ انہاں دی ساری زندگی با برکت بنا دے میرے اللہ انہاں دی آخرت روشن کر دے دنیا آسان کر دے رزق حلال اللہ وافر مقدار عطا فرما فتنیاں تو اللہ انہاں محفوظ فرما اللہ ایک سنت عمل کیتا ہے تے باقی سنتاں تے عمل کرنا انہاں واسطے آسان بنا دے میرے اللہ سانو منگن دا والے نہیں تینوں عطا کرن دا والے اسی صرف گناہ کرنا جان دیں تو معاف کرنا جان دیں اللہ اسی گناہاں دیاں پنڈاں لے کے بیٹھے مولا معاف کر دے اللہ سونیا ساڈیاں پریشانیاں دور فرما دے ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم صلی اللہ تعالی علی خیر خلق محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.